الله الرحمن الرحيم۔ اج نبی کریم صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم دے اوہ فرامین عالیہ ذکر کرنے نیں۔ محدثین نے فرمایا، جنہاں بندیاں نے انہاں فرامین تے عمل کر لیا، گویا کہ انہاں تمام قسم دے اخلاق اور آداب دے اصول نوں اپنے اندر داخل کر لیا۔ پہلی حدیث پاک، پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اس نوں حضرت امام بخاری اور حضرت امام مسلم دوواں بزرگاں نے اپنی اپنی صحیح دے اندر اپنی اپنی سند دے نال پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کولوں نقل فرمایا ہے کہ حضور جان جاناں خاتم النبیین رحمۃ للعالمین صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم نے ارشاد فرمایا ہے، من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت۔ جیہڑا بندہ اللہ تبارک و تعالیٰ دی ذات تے اور آخرت والے دن تے ایمان رکھدا وے، اس بندے نوں چاہیدا ہے جدن وی کوئی گل کرے تے خیر دی گل کرے، بھلائی دی گل کرے، بھلے والی گل کرے۔ اگر اوہ بھلے والی کوئی اچھی گل نہیں کر سکدا تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، کم از کم پھر خاموش رہ جائے۔ دوسری حدیث پاک، اس نوں حضرت امام ترمذی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اپنی جامع دے اندر نقل فرمایا ہے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، من حسن إسلام المرء تركه ما لا يعنيه۔ بندہ مسلمان دا حسن ایہہ وے، بندہ مسلمان دا حسن ایہہ وے کہ اوہ ہر اوہ گل چھڈ دے جیہدا فائدہ آخرت وچ کوئی نہیں ہونا۔ تیسری حدیث پاک، پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ اک شخص حاضر ہویا، اوہنے آ کے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، أوصني، مینوں وصیت فرماؤ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، لا تغضب، غصہ نہ کر۔ فردد مرارا، اس بندے نے اپنا سوال بار بار دہرایا، یا رسول اللہ، مینوں وصیت کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہر دفعہ اس دے جواب وچ ارشاد فرمایا، لا تغضب، غصہ نہ کر۔ اس حدیث پاک نوں امام بخاری نے روایت کیتا سی۔ چوتھی حدیث پاک، پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه۔ تہاڈے چ کوئی بندہ اتنی دیر تک کامل ایمان والا نہیں ہو سکدا جتنی دیر تک اوہ اپنے مسلمان بھرا واسطے وی اوہ کم، اوہ چیزاں پسند نہ کر لے جیہڑیاں اپنے واسطے پسند کردا ہے۔ اسی کدی پسند کیتا سانوں کوئی بندہ دھوکا دے، ساڈے نال کوئی جھوٹھ بولے گل وچ، یا ساڈے بارے اوہ بندہ عزت تے حملہ کرے، اسے طرح سانوں کسے قسم دا وی ایسا جرم جیہڑا اسی اپنے واسطے پسند نہیں کردے، اسی فیر کیوں پسند کریے کہ دوسرے نوں اسی وی اوہ کم کرنا ہے؟ مثلاً اسی نہیں پسند کردے سانوں کوئی دھوکا دے، تے فیر سانوں وی چاہیدا اسی وی کسے نوں دھوکا نہ دئیے۔ اسے طرح اسی نہیں چاہندے ساڈے نال کوئی جھوٹھ بولے، تے سانوں وی چاہیدا اسی کسے نال جھوٹھ نہ بولیے۔ اسے طرح ہر کم نوں قیاس کر لو، جیہڑا کم اپنے واسطے پسند نہیں تے اوہ دوسرے واسطے سانوں وی نہیں کرنا چاہیدا۔ اس حدیث پاک نوں حضرت امام بخاری اور حضرت امام مسلم دوواں روایت کیتا۔ کل بیان کیتیاں نیں چار حدیثاں۔ پہلی حدیث وچ کہ بندہ خیر دا کلمہ کہوے یا کم از کم خاموش رہوے۔ علماء فرماندے نیں، جنہے اس حدیث تے عمل کر لیا نا، اس نے اپنی زبان تے کنٹرول کر لیا۔ دوسری حدیث پاک وچ سی کہ بندہ مسلمان ہر بے فائدہ گفتگو جس دا آخرت وچ اوہنوں نقصان فائدہ کوئی نہیں ہونا، جس دا آخرت دے وچ اس نوں فائدہ کوئی نہیں ہونا، اس نوں چھوڑ دے۔ ایہہ وے بندہ فضولیات گفتگو چھوڑ دے۔ تیسری حدیث پاک سی کہ نبی کریم علیہ السلام نے اس شخص دے سوال چ ارشاد فرمایا، غصہ نہ کر۔ ایہدے چ اپنے نفس تے کنٹرول کرنا، اپنے نفس تے قابو پا لینا۔ چوتھی حدیث پاک سی کہ نبی کریم علیہ السلام نے فرمایا، اپنے واسطے جو پسند کرنا اے، اوہی مسلمان بھرا واسطے پسند کر۔ اس دے وچ تیرا دل سلامت اے مسلمان بھرا دے بارے، کیونکہ اگر توں اوہدے نال حسد کرنا اے، نفرت کرنا اے، تیرے دل وچ اوہدے بارے کینہ کھوٹ ہے وے، فیر تے توں اوہدے واسطے اوہ چیزاں پسند نہیں کریں گا جیہڑیاں اپنے واسطے پسند کرنا اے۔ تے جے توں اوہدے واسطے اوہی پسند کر رہیا اے جیہڑیاں اپنے واسطے پسند کیتیاں نیں، گویا کہ تیرا دل سلامت اے۔ تے علماء فرماندے نیں، جیہدی زبان سلامت ہووے، اوہدے کنٹرول وچ ہووے، جیہڑا بندہ فضول گفتگو چھوڑ دے، جیہڑا بندہ اپنے نفس تے کنٹرول اور قابو پا لے، جیہڑے بندے دا دل دوسرے مسلمان بھرا دے بارے سلامت ہووے ہر قسم دے عیب توں، تے گویا کہ اس بندے نے تمام قسم دے اخلاق و آداب نوں اپنے جسم تے نافذ کر کے اکٹھا کر لیا۔ اس واسطے سانوں وی رب دی بارگاہ چ دعا کرنی چاہیدی اے، یا اللہ انہاں چونہاں حدیثاں تے سانوں عمل دی توفیق عطا فرما، کہ ساڈی زبان ساڈے قابو وچ رہوے، ساڈا دل وی سلامت رہوے، ساڈا نفس وی ساڈے کنٹرول اور قابو وچ دے دے، اور اسے طرح یا اللہ ہر قسم دی فضول گفتگو توں سانوں پرہیز دی توفیق عطا کر۔ اللہ کریم دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔